لگ دے علی والا. کہتے ہیں مومن اور منافق کی پہچان کرنی ہو مولا علی کا ذکر کرو. ہم تو سب کو ماننے والے ہیں, جو علی والے ہیں ذرا ایسے ہاتھ سیدھا بلند کر کے کہے او چنگا لگ دے علی والا, او سونا لگ دے علی والا, بولو بولو چنگا لگ دے علی والا, او سونا لگ دے. میں اگلی لائن تک پڑھوں گا جب آپ سارے آخری بندے تک دونوں ہاتھوں کو بلند کر کے کہیں گے چنگا لگ دے علی والا, سونا لگ دے علی والا, بولو بولو چنگا لگ دے علی والا, سونا لگ دے علی والا. کسی بھی میدان کسی بھی میدان چنگا لگ دے علی والا, سونا لگ دے. ذرا ہاتھ بلند کرے علی مولا مولا, علی مولا علی مولا مولا, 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 علی مولا. مار کے بوتلا سائی جس دم ہانڈیاں دے وچ پایا, بدلے لال سائی دے جوش شباز آیا, جوش شباز آیا. کتنے گئے بوتلا تو, کتنے گئے بوتلا تو, آجا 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 آجا. تینوں سڈ دے علی والا, تینوں سڈ دے علی والا, چنگا لگ دے علی والا, سونا لگ دے.